السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی وسدے رہو، ہسدے رہو تے بسدے رہو۔ اج میں تھوڑا جیہا غلط کہہ گئی آں، میرا دھیان تھوڑا جیہا بٹ گیا سی تے میں نکلی باہر، میں آکھیا چلو میں تھوڑا جیہا باہر جاواں، اندر بیٹھے بیٹھے اس طرح ہو رہیا وے۔ تے آہ دیکھو جی، ددھ والا، اوہی سسٹم کہ ددھ والے آندے نیں گھراں چ تے ددھ دے جاندے نیں۔ پہلے زمانے چ اس طرح ای ہوندا سی، یا باڑے توں جا کے لے کے آندے سن یا فیر ددھ والے گھر اس طرح ڈبے لٹکائے ددھ دے جاندے سن۔ تے ایتھے پاکستان چ ہلے وی ایہہ سسٹم ہیگا وے برقرار۔ تے میں باہر اس توں نکلی ساں کہ ایہہ مینوں نظر آیا نم دا بوٹا۔ تے نم دا بوٹا میں تہانوں دکھا وی دینی آں۔ نم جیہڑی اے، نم ہو گئی، بیری ہو گئی، ایہہ ساڈی بچپن دیاں یاداں وچ بوٹے جیہڑے نیں نا، بڑی، کی کہندے نیں، تر و تازہ یاداں نیں اوہناں دیاں اس بوٹے دے حوالے دے نال، کیونکہ ایتھے میں دیکھیا وے کہ ظاہر اے موسم ایسا وے ساڈے ملک دا کہ لوک نم لاندے نیں، پر ایہہ وے کہ ہن زیادہ دوسرے پودے وی آ گئے نیں، لیکن نم جیہڑی اے، میں تہانوں دکھا دینی آں۔ ایہہ دیکھو، ایہہ نم لگی ہوئی اے، کنا وڈا اوپر تک گیا ہویا وے۔ نیچوں ایہناں نے چھانگ دتا وے پودے نوں۔ ایہہ نیچوں جیہڑا وے چھنگائی ہو گئی ایہدی، ایہہ سارا، تے پر اوپر خاصا اوپر چلا گیا۔ اک کاں وی بیٹھا وے، دو کاں بیٹھے نیں۔ لو بئی، تے اس طرح دیکھو اوپر تک ایہہ پودا گیا وے۔ تے ایہہ نم جیہڑی اے ساڈے بچپن دیاں یاداں وچ بڑا اہم اے۔ ایہناں دے نماں دے تھلے اسی بہنے ہوندے ساں۔ ہائے ہائے ہائے، ٹھہرو بئی، میں، کتا آ گیا، میں دوڑاں اندر اجے بئی۔ ہوئے ہوئے ہوئے۔ یہ کاٹتا نہیں ہے؟ اتنا خوفناک ہے، مجھے تو لگا کاٹے گا۔ دانت نہیں ہے، دانت۔ دانت نہیں ہے؟ نہیں ہے۔ اتنے اتنے بڑے دانت ہیں باقی۔ دانت تو ہے، کیوں نہیں ہے دانت؟ دیکھو اس کے کتنے بڑے بڑے دانت ہیں۔ توبہ توبہ۔ جا وے، جا وے، جا۔ میں تے جلدی نال ایدھر آ گئی۔ میں کہیا بئی ایہنے کٹ لیا تے 14 ٹیکے لوانے پینے نیں۔ 14 ٹیکے لوان دی کوئی اپنے چ ہمت نہیں ہے کہ اسی 14 ٹیکے لوائیے۔ تے اک میں نم دے حوالے دے نال گل کر رہی ساں، پر ایتھے سارا جیہڑا مسئلہ نظر آ گیا مینوں ایہہ وی کہ کتیاں دی بہتات اے۔ جتھے وی میں دیکھیا، کراچی میں دیکھیا، آوارہ کتے اینے زیادہ نیں، اینے زیادہ آوارہ کتے نیں کہ بھاویں کسے نوں کٹ لین، کر لین، کوئی اوہناں دا سد باب نہیں کیتا جا رہیا۔ ایتھے وی میں آئی آں تے باہر نکلدے ڈر لگدا وے کہ کتے ایدھر اودھر پئے پھردے نیں، بھاویں کوئی وڈھ لوے۔ وڈھ لے گا تے جیہنوں وڈھ لے گا اوہ جانے تے باقی کرے۔ لیکن حکومتی سطح تے کوئی ایسا اقدام مینوں نظر نہیں آیا کہ بھئی ایہناں کتیاں نوں پھڑو کرو۔ اسی جو چھوٹے ہوندے ساں تے اودوں دی مینوں یاد اے کہ کتا مار مہم باقاعدہ چلدی ہوندی سی اور فیر اوہ کچھ پا کے جاندے سن اسی، دوائی یا کچھ، تے اوہ کتے مر جاندے سن کھا کے، فیر گڈی اوہناں نوں چک کے لے کے جاندی سی، کیونکہ انساناں نوں نقصان پہنچاندے نیں۔ خاص کر پاگل کتا اگر کٹ لوے تے اوہ تے بئی بڑا خطرناک ہوندا وے۔ تے میں ہن ایسا نکلی آں، جدوں کتا دیکھنی آں، فٹافٹ اندر وڑ جانی آں۔ فیر بندہ کرے کی؟ ایتھے تے اینے کتے نیں، جس پاسے جاؤ تہانوں اک گلی چ اک آوارہ کتا نظر آ جائے گا۔ ایہہ اس حوالے دے نال کچھ ہونا چاہیدا اے سد باب ایہدا۔ ہن نم دا بوٹا تاں وچارا وچ ای رہ گیا، کتے دی گل شروع ہو گئی تے میں نم دے حوالے نال کر رہی ساں۔ مینوں اینا اچھا لگیا، بڑے عرصے بعد میں نم دا بوٹا دیکھیا۔ جدوں میں گئی ساں اودوں دا ای دیکھیا ہویا وے۔ تے نم دے نال بڑیاں یاداں وابستہ نیں۔ ایہناں چھاواں تھلے اسی بہنے ہوندے ساں۔ ایہناں چھاواں تھلے بہہ کے اسی دوپہرے، پھپھو دا تندور ہوندا سی، اوتھے روٹیاں لگدیاں سن تے اسی، کی کہندے نیں، چوپڑنیاں، امی ہوراں نے روٹیاں لانیاں تے نم دے وچ جھولا پینگھ پائی ہوندی سی تے اسی اوہ جھولا وی جھولنے ہوندے ساں۔ تے اوہ چیزاں جس جس طرح تسی دیکھدے جاندے او، تہاڈی حافظیاں وچ فیر اوہ چیزاں تر و تازہ ہوندی جاندی اوہ یاداں۔ میں کل جدوں آئی، میں اودوں ای سوچیا سی، میں کہیا باہر نکل کے نا ایہہ نم دے بوٹے نوں ضرور دیکھاں گی۔ ہن حالانکہ سارے اندر بیٹھے نیں تے میں نم دا بوٹا دیکھن باہر آ گئی آں۔ تے اج ساڈا شاید اج ساڈا پروگرام بن رہیا، اگلا سفر، اگلا پڑاؤ ساڈا شروع ہو جائے گا۔ امید تے ہے وے کہ اج ای ساڈا پروگرام بن جائے، اسی حیدرآباد توں جائیے فیر اگلے سفر تے، تے فیر شاید نکل پئیے۔ بہرحال جو وی ہوئے گا میں تہانوں نال شامل رکھاں گی۔ تے جیہڑا سی، نم دے حوالے دے نال جیہڑیاں گلاں سن، اوہ میں تہاڈے نال شیئر تے کیتیاں۔ تے عظمیٰ نے کل کہیا کہ باجی، دوپٹہ بڑا چنگا پیا لگدا وے، تے لہریے والا دوپٹہ ایہنوں کہندے نیں پنجابی چ۔ تے واقعی پنجابی وچ کہندے نیں لہریے والا دوپٹہ، تے انگلش چ کہہ دیو گے ملٹی کلر۔ تے ایہدے چ اردو سپیکنگ لوک کہندے نیں چٹا پٹی۔ ایہدے غرارے وی بندے نیں چٹا پٹی دے، دوپٹے وی نیں، تے ایہنوں چٹا پٹی، ایتھے سندھ وچ زیادہ تر چٹا پٹی کہیا جاندا وے۔ تے بہرحال تہاڈے پسند کرن دا شکریہ۔ مینوں آپ بڑا چنگا لگیا بئی اینا کلرفل دوپٹہ، مزہ آ گیا دوپٹہ لے کے نا۔ اوہ کہندے جیویں دوپٹہ لے کے مزہ آندا اے، اوہ مزہ آ گیا۔ تے ہن میں چلنی آں اندر، نم دے حوالے نال گلاں کرنی۔ تے اینے سوہنے موتیے دے پھل لگے سن، جدوں میں گئی آں تے بڑا اچھا سی، لیکن پانی نہ ہون دی وجہ دے نال سارے پودے جیہڑے لائے سن، اوہ سک گئے نیں۔ کنی بڑی بدقسمتی اے کہ جدوں بارشاں ہوندیاں نیں، سیلاب آ جاندے نیں ساڈے ملک وچ، تے فیر اوہ کی کہندے نیں، پانی سارا رڑھ جاندا وے، لوک ڈب جاندے نیں، پانی جا کے سمندراں چ ڈگ پیندا وے، اوہدا کوئی انتظام نہیں۔ اور اس توں بعد فیر اوہی پانی نہیں ہے، پانی نہیں ہے، پانی نہیں ہے، پانی نہیں ہے دی گردان شروع ہو جاندی ہے۔ زمیناں سکیاں، پودے ختم، پر کوئی ایسا پلان نہیں بندا کہ اسی اپنے ملک دی بہتری دا کریے۔ تے ہن ایہہ چیزاں دیکھ کے، سسٹم دی بگاڑ دیکھ کے تکلیف ہوندی ہے کہ ساڈے ورگے انسان نیں جنہاں نے اچھے سسٹم بنا لئے نیں تے اپنی زندگیاں نوں آسان کر لیا وے۔ تے ساڈے ملک وچ کسے چیز دی کمی نہیں، نہ پانی دی کمی ہے، برساتاں ہوندیاں نیں۔ ایہہ کوئی ریگستان ملک نہیں، ریگستاناں وچ لوکاں نے، اوہ کہندے جنگل چ منگل بنا لئے نیں، پر ساڈے ملک چ سسٹم بالکل جیہڑا نا ختم ہو چکیا ہے کہ تسی پائپ لائناں دیکھو، تسی ایہہ دیکھو، مطلب پائپ لائناں دا اک چہرہ کرانی۔ ایہہ دیکھو کس طرح پانی دیاں لائناں کس طرح نکلیاں پئیاں نیں۔ تے ہن ایہہ کوئی سسٹم ہے؟ ایہہ کوئی حساب کتاب ہے؟ تہانوں سمجھ آوے تے ایہہ دیکھو، ایہہ کس طرح لوکاں نے ایتھوں پٹ کے، اور ایتھے دیکھو ڈھیر لگیا ہویا پائپاں دا، نال گند دا، تے نال ایہہ پانی وگدا جا رہیا وے۔ جیہدی مرضی اوہ پائپ کھدا لیندا وے، جیہدی مرضی اوہ پائپ پا لیندا وے۔ تے اس طرح جگہ جگہ تہانوں مناظر نظر آن گے۔ اس پاسے وی کھڈا وے، اوتھے وی پائپاں لوکاں نے کھودیاں ہوئیاں نیں۔ تے اینا عجیب لگدا وے، ایہہ کس طرح پانی آئے گا؟ ہن اینے اسی وی ایتھے آئے آں تے شدید پانی دی کمی ہو رہی ہے تے کہندے پئے نیں بھئی، ذرا نہانا دھونا گھٹ کرو۔ ہلے گرمی شروع نہیں ہوئی تے پانی the problem شروع ہو گیا وے۔ 4 دن ہو گئے پانی نہیں آیا۔ تے ہن بیٹھے آں بھئی، سر نوں تیل لا بیٹھی ساں میں تے راتی خوب چمپی چمپی کر لئی تے خارش بہت ہو رہی سی سر چ، پر ہن پانی نہ ہون دی وجہ نال نہا نہیں سکدے۔ بیٹھے آں، انتظار کر رہے آں پانی آوے تے نہائیے۔ تے چلو فیر اندر میں چلنی آں۔ تے میں تے نم دیکھن واسطے آئی ساں، اپنے بچپن دیاں یاداں اس طرح میں جیہڑا نا شیئر، اپنے دماغ وچ ہی تازہ کر رہی آں۔ اک اک چیز، اک اک چیز دیکھدی جانی آں تے مینوں اوہ سارا اچھا لگدا پیا وے۔ لوک آ رہے نیں، جا رہے نیں تے اسی اندر وڑیے۔ زندگی امتحان لیتی ہے، زندگی۔ کاں پیا بولدا اے، کاں کاں لائی کالیا کاواں، ہن میں ادھر ادھر جاواں۔ تے چلو بھئی، ہن اندر چلدے آں، اندر چل کے دیکھدے آں، کچھ تیاری کریے، کیونکہ ساڈا اگلا پڑاؤ شروع ہون والا وے۔ اس توں فیر اسی اپنی تیاری پھڑیے۔ تے فیر ملدے آں اک نویں یاد دے نال، نویں گل دے نال۔ تے اللہ حافظ تے رب راکھا۔ واہ بھئی واہ، زبردست۔ ایہہ دیکھو، ہلے باقی تلنی اے۔ پہلا پور پا دتا وے، زبردست قسم دی مچھلی جیہڑی اے نا فرائی ہو رہی اے۔ تے ہن دیکھ کے ہی منہ چ اینا پانی آ رہیا، دل کر رہیا فٹافٹ نکلے تے اسی کھا لئیے۔ گرما گرم فش آ گئی اے، پہلا پور نکل گیا وے تے اسی ہن کرن لگے آں ایہہ نال جیہڑے فرائی پیاز نیں بریانی دے اپر پان واسطے۔ ایہہ آ گئی جی بیف بریانی۔ اوئے ہوئے ہوئے، زبردست بیف بریانی اے کہ ہن برداشت نہیں ہو رہیا بھکھ۔ تے ایہہ نال ایہہ ماش دی دال پلیٹ چ پا لئی اے ماش دی دال، باقی چیزاں اسی پان لگے آں۔